کرو مہربانی اہل زمین پر، خدا مہربان ہوگا عرش بری پر۔ کسی شاعر کا یہ قول ہے، اور حضور فرمایا، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ حدیث پاک دے راوی نے، آپ فرماندے نے اگر مسلمان بھائی دی دنیا دے اتے پردہ پوشی کرے گا تو اللہ جل شانہ کل قیامت والے دن انہوں ذلیل و رسوا نہیں کرے گا، اللہ تبارک و تعالیٰ بھی اس کی پردہ پوشی کرے گا۔ پھر حضور فرمایا کہ اگر ایک مسلمان دوسرے مسلمان دی مصیبت نو دور کرے گا تو میرا رب کریم اس انسان دی مصیبت نو دور کرے گا، اور سب تو چھوٹی مصیبت ہے کہ اللہ تبارک و تعالیٰ اس دی مغفرت اور بخشش فرما لے گا۔ پھر تیسرے نمبر تے حضور فرمایا کہ جڑا بندہ اپنے مسلمان بھائی دی مدد کرے گا، ان دی مدد دے اندر وقت گزارے گا تو اللہ تبارک و تعالیٰ اس انسان دی مدد کرے گا۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ حدیث پاک دراوی نے، اللہ تبارک و تعالیٰ دے پیارے محبوب علیہ السلام نے ارشاد فرمایا کہ جڑا مسلمان دے اتے رحم نہیں کردا، اللہ تبارک و تعالیٰ دی ذات بھی ان دے اتے رحم نہیں کرے گی، اللہ تبارک و تعالیٰ دی ذات بھی ان دے گناہاں نو معاف نہیں کرے گی۔ اللہ دے محبوب نے فرمایا کہ جڑا ساڈے چھوٹیاں دے اتے رحم نہیں کردا اور بڑیاں دا ادب نہیں کردا، وہ مسلمان نہیں۔ اس واسطے میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا کہ اپنے مسلمان بھائی دی پردہ پوشی کرو، مسلمان بھائی دی مدد کرے، مسلمان بھائی دے واسطے آسانیاں پیدا کرے۔ جڑا بندہ کسے دے واسطے آسانیاں پیدا کرے گا، اللہ تبارک و تعالیٰ دی ذات اس انسان دے واسطے آسانیاں